زندہ باد، زندہ باد، اے ڈی خان زندہ باد۔ بڑا انتظام۔ اے جاوید ناصر نہیں، مجاہد بھٹی ہے۔ اوئے کیہڑا بھجدا پیا؟ تے او دسیندا کیوں نہیں؟ ایڈا پیا 7.5 فٹ قد دے۔ ہیں؟ ساہ نہ چڑھے تے سر تے ٹوپی رکھے۔ بزرگو۔ شابا، بڑی ملی ہوئی جوڑی جی۔ بزرگو، بزرگو۔ شابا جوڑی، شابا۔ ہاں ہاں، بڑی زوردار تاڑیاں جی۔ یہ پروگرام آپ مہربان ٹی وی چینل کی طرف سے دیکھ رہے ہیں۔ خضر خلیفہ صاحب، اگر کدائیں آواز سن لو تو ملک سرفراز احمد چویکے صاحب یاد کیتا جی، رابطہ کرو جی۔ اگے محمد ادیب لام، لکی مروت، صوبہ خیبر پختونخوا، فرنٹیئر علاقہ، سجے ہتھ علی نائی ہے، کھبے ہتھ امجد نوناری، ضلع مظفر گڑھ، پٹیالہ نوناری ہے، سجے علی محمد نائی آپ تونسہ شریف، تونسے دی نگری دی بڑی اچھی جوڑی۔ آہا، پیر توں چیک۔ نہ، نہ، چیک کائی نہیں، چیک کرنا ای۔ شابا نوناری، نوناری۔ آہا۔ جی نائی جی۔ اے بسم اللہ کراں۔ سنبھال، سنبھال، سنبھل کے۔ شابا، واہ، نائی، نائی آ گیا جی۔ نائی آ گیا، نائی آ گیا۔ نائی آ گیا، نائی آ گیا، تے تھلے آ گیا۔ او ودے جلدی کر۔ بھائی زوردار تاڑیاں۔ جی بلال بہت اچھے۔ سجے علی محمد نائی آپ تونسہ شریف، تونسے دی نگری دی بڑی اچھی جوڑی۔ آہا، پیر توں چیک۔ نہ، نہ، چیک کائی نہیں، چیک کرنا ای۔ شابا نوناری، نوناری۔ آہا۔ جی نائی جی۔ اے بسم اللہ کراں۔ سنبھال، سنبھال، سنبھل کے۔ شابا، واہ، نائی، نائی آ گیا جی۔ نائی آ گیا، نائی آ گیا۔ نائی آ گیا، نائی آ گیا، تے تھلے آ گیا۔ او ودے جلدی کر۔ بھائی زوردار تاڑیاں۔ جی بلال بہت اچھے۔ سردار اے ڈی خان بلوچ میلے دے چیف آرگنائزر۔ خصوصی آمد ملک شمس ابرار روڈی کھیل آپ کلور کوٹ ضلع بھکر۔ اور تمام سردار اے ڈی خان بلوچ میلے دے چیف آرگنائزر۔ خصوصی آمد ملک شمس ابرار روڈی کھیل آپ کلور کوٹ ضلع بھکر۔ اور تمام مہماناں نوں ویلکم، پبلک 100 روپے حوصلہ افزائی جی۔ جگہ تھوڑی پئی ہے۔ شاباش۔ جناب دے سامنے کھڈاری آسی ملک عدنان اسلام۔ ایہدا مقابلہ خرم ناڈرائی دا جوڑی وال افتخار نون ضلع خانیوال۔ بھائی گادیاں دی طرفوں، صاحب خاندان دی طرفوں چیلنج ہے، کوئی رلی ہوئی کھیڈ ہووے تے سانوں اطلاع دیو جی۔ شابا نور شیر۔ شاباش، شاباش جوڑی، شاباش۔ ناڈلیا، ناڈلیا۔ جاوید ناڈلا صاحب، توجہ، ملک شمشیر ڈڈی۔ ایتھے زوردار تاڑیاں جی، ہیں۔ ممتاز خان بلوچ ملاحظہ کرو، جیہدا مقابلہ سعید خان بلوچ، ایہدا جوڑی وال عظمت خان بلوچ۔ ضلع لیہ، ضلع لیہ دی بڑی ملی ہوئی جوڑی۔ شابا بلوچا، شابا بلوچ جڑ گیا، شابا بلوچا، شابا۔ ملک وارے مجوکا صاحب توجہ جی، جی بلوچ جی۔ آہا۔ شابا۔ آہا۔ کیا بات، آہا، کیا بات ہے۔ ہیں؟ خاناں دے خان پرانے۔ او لگی گئی، پلی لگی گئی ہے جی۔ جناب، جناب، کوئی ہڈیاں دا سیاݨا بندہ۔ او بابے نوں آہدا، توں انگل دتی؟ اس آکھیا، نہیں، میرے کول تاں بیلنس ہی کوئی نہیں۔ بابے بڑیاں بڑیاں شئیاں چڑھے نیں۔ شاباش۔ اگے محمد سلیم درکھان، ایہدا مقابلہ مدثر چناوڑ، ایہدا جوڑی وال محمد سلیم برسین، ڈیرہ اسماعیل خان۔ جی جوڑی جی، شاباش۔ مہربانی ملک محمد الیاس پھلر وان صاحب، رئیس صاحب دلاور بلوچاں، گادھی برادری دے اچھے انتظامات دے متعلق 200 روپے حوصلہ افزائی۔ ملک الیاس پھلر وان صاحب، مہربانی جی۔ آہا۔ شابا نائک۔ ہاں، ڈھائی ہو گئی جی، لیکن کھیڈ کر گیا جی۔ شعیب خان بلوچ بلا کر جی سابقہ۔ شاباش۔ اولاد نوں لوڑ کریندیاں ہن، بھاویں چکیاں پیہوین ماواں۔ اولاد نوں لوڑ کریندیاں ہن، بھاویں چکیاں پیہوین ماواں۔ شامیں پتر انمول نہ گھر اپڑن، ساری رات تلیون ماواں۔ اللہ پاک لطیف ناراض ہوندا ہے، جے ناراض کریون ماواں۔ غوث، بہت خوب۔ چوہدری کامل شمائل گجر، ممبر صوبائی اسمبلی پنجاب، مہربانی۔ سردار محبوب خان قاضی صاحب، مہربانی۔ سدا بہار میلے دے چیف آرگنائزر، فیر مبلک 100 روپے حوصلہ افزائی۔ اگے حبیب الرحمن خان پٹھان۔ شاباش، ٹاوری رودنی چک کے۔ جی، رودنی جی۔ شاباش، شاباش۔ رودنی۔ کوئی نہیں، پٹھان ہی گھوڑے تے چڑھیا، پچھوں رلسی ٹاوری۔ آہا، واہ ٹاوری واہ۔ جی ٹاوری جی، زوردار تاڑیاں۔ شاباش۔